دا لباس گندا ہو جاندہ ہے، ایویں روح دے لباس تے بھی داغ، جسم دے لباس تے بھی داغ لگ جاندہ ہے۔ کیوں جی لگ دا کہ نہیں لگ دا؟ یہ دی مثال کی دیاں، اے ساڑھے شادیاں چے سونے نمے کپڑے پا کے لوگی جاندے تے جدوں اعلان ہوندہ ہے نا کہ روٹی کھول گئی، ساڑھے شیخ نجیب اللہ طارق صاحب علی گلواندے نے روٹی نہیں کھلی۔ اس قوم دی تہذیب ویکھنی ہوئے نا تے شادی دی روٹی تے ویکھ لیا کرو، کڈی مہذب قوم، پھر کڈا سونا لباس بھی کیوں نہ ہوئے۔ ایک ہاتھ دے اندر بڑا چمچ، وہ پرات چو سالن پان والا وڈا چمچ، دوجے ہاتھ چ وڈی پلیٹ، تے انج لگدا ایک ہاتھ چ تلوار دوجے وچ ٹالے تے جنگ۔ نہ لباس دی فکر نہ اپنی شخصیت دی پرواہ۔ پھر انہاں بھی ہن صاحب لایا ہے، پہلو جناب وہ رشین سیلڈ آ جاندے ہیں حضرت ربانی صاحب، پھر ٹکا بوٹی، پھر چول، پھر نان، جدو بندے رجن لگ دے تے پھر گوشت آ جاندے، پھر ماشاءاللہ قوم ہی آندی ہے ہن ٹھڈ چ تے جگہ نہیں، پلیٹاں چ تے جگہ ہے وے نا، پر پلیٹاں ضائع کر کے جانے۔ انہوں یہ نہیں پتا لقمہ تے لقمہ رہ گیا، ایک ذرے دی وجہ تو بھی میں اڑ جاواں گا، ایک ذرہ روزی رزق ایک ذرہ بھی ضائع کیتا مینوں پھڑ لیا جائے گا، روک لیا جائے گا، اتھے پھر بدلہ لیندا روٹی ضائع کر کے۔ نا یہ ظلم نہیں کرنا، جنی کھانی ہونا کھانا اپنے برتن چ لو، اور جے برتن کٹھا ہے تو نبی پاک علیہ السلام نے فرمایا جو تیرے سامنے میں وہ تیرا نصیب ہے، وہ تیرا مقدر ہے۔ تے جے پٹ پیا ہوئے نا پرلے پاسے تے بندے پرات کما کے اپنا نصیب بھی چمکا لیں دے۔ اب بلا تاخیر، کیونکہ آپ ماشاءاللہ منتظر ہیں، ہمارے معزز مہمان خطیب پاکستان فاضل نوجوان حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری۔ يسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے کار مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑھا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڑھی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ عزیزان گرامی، میرے تو قبل تسی احباب مبلغ اسلام حضرت مولانا حافظ حبیب الرحمن مدن پوری حفظہ اللہ تعالیٰ دے کولوں اللہ دے قرآن دا بیان سماعت فرما رہے سو، اور انہوں تو قبل حضرت علامہ ڈاکٹر سید طیب الرحمن شاہ زیدی حفظہ اللہ تعالیٰ انہوں دا بڑا جاندار شاندار خطاب تساں سماعت فرمایا ہے۔ اللہ دی توفیق دے نال جو وقت میسر آیا ہے، میں بھی اس وقت دے اندر انشاءاللہ کتاب و سنت دی روشنی دے اندر چند معروضات پیش کرانگا۔ دعا کرو اللہ سنان والیاں دا سنانا اور سنن والیاں دا سننا اللہ تعالیٰ قبول بھی فرمائے اور سن سنا کے عمل کرن دی توفیق بھی عطا فرمائے۔ حضرات گرامی، انسان دو چیزاں دے مجموعہ دا نام ہے، ایک ہے جسم اور دوسری چیز ہے روح۔ جب تک روح اور جسم دا آپس دے اندر رابطہ اور تعلق قائم ہے، یہ ایک زندہ انسان ہے۔
جدوں انہاں دا رابطہ منقطع ہو جائے گا انسان زندہ نہیں بلکہ مردہ تسلیم کیتا جائے گا۔ ایک ہے روح اور جسم دا عارضی طور تے رابطہ منقطع ہونا، یعنی روح نکل جسم دے وچوں نکل بھی جاندی اور واپس بھی آ جاندی۔ تو اس دوران روح دیاں تمام کیفیات نو جسم اپنے بستر سے برابر محسوس کر دے، یعنی یہ نیند ہے نا، نیند تو دوران نیند روح نکل جاندی، کیوں جی روحاں تہاڈیاں موجود نہیں یا سیر و تفریح واسطے نکلی؟ ستے ہو کہ جاگ دے ہو؟ ماشاءاللہ سر سوری ہلائی رکھو، چلو پتہ تے لگے جاگ دے پہ۔ انسان سو جائے روح جسم دے وچوں عارضی طور تے خارج ہو جاندی۔ قرآن پاک دے اندر بھی اس بات کا ذکر ہے۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنے عمل دے نال بھی اس بات کا ذکر کیتا۔ سون لگے ہاں آپ پڑھ دینے پہ اللہم بسمک اموت، اللہ میں پڑھ لو سارے، اللہم بسمک اموت واحیا، اور لمحے پہ جائے۔ کیوں جی سونا ہے کہ جاگنا ہے انشاءاللہ؟ یا اللہ میں تیرا نام لے کے موت دی آغوش دے اندر جا رہے ہیں۔ کی معنی ہے اللہ تیرے نام نل میں موت دی آغوش جا رہے، اور اٹھ کے پڑھ دینے پہ الحمدللہ الذی احیانا بعد ما، اللہ تیرا شکر ہے اس موت تو بعد تو سانو دوبارہ، نیند موت ہے، قرآن پاک دے اندر بھی موت کیا گیا۔ تو روح دا عارضی طور تے جسم دے وچوں نکل جانا، پھر روح دا مختلف مقامات دی سیر کرنا، جنہوں اسی خواب کہنی ہے نا، خواب، تو خواب دے اندر دراصل روح انہاں مقامات تے پہنچ دی، مختلف کیفیات جو گزر دی۔ جسم ہے اپنے بستر تے اور روح کسے پہاڑ دی چوٹی تے، ایدہ پیر تلکن لگا، پہاڑ تو ڈگن ہی لگا سی کہ آنکھ کھل گئی، کئیاں دی اجے تک نہیں کھلی، ایدے مگر سپ لگ گیا، خواب ویندہ پیا۔ روح در حقیقت اس کیفیت وچوں گزر رہی، اور روح دوڑی، یعنی خواب وچ ویندہ میرے پیچھے سپ لگا میں دوڑنا پیا، اور دوڑی روح خواب دے اندر، اور جدوں اکھ کھلی تے سا چڑھیا سی جسم نو، اللہ جسم دوڑدا تے نہیں سی پیا، جسم سی بستر تے۔ تو اس بات دی دلیل ہے کہ اجے روح اور جسم دا آپس دے اندر رابطہ قائم ہے۔ روح جس کیفیت جو بھی گزرے گی جسم اپنے بستر تے برابر اس کیفیت نو محسوس کرے گا۔ تو یہ ہے عارضی طور تے روح دا نکل جانا، اور اس طرح روح دی پرواز نو کوئی رکاوٹ نہیں۔ روح چاہے آسمانہ دی سیر کرے، کیوں جی مری تے سوات تے ناران تے کاغان تو ہو کے آ جائے، کشمیر تے کراچی جائے، روح چاہے تو او خواب وچ ویندا پیا، بزرگ ملے سن، ابا جی ملے سن، دادا جی ملے سن، یعنی جنت دی سیر کر کے آئی۔ روح دی پرواز نو کوئی رکاوٹ نہیں، جنت دا نظارہ کرے، جہنم دیاں کیفیات نو ویکھے، یا نکلے بدن دے وچوں، بندہ ستا ہے روح نکل کے جا کے بیت اللہ دا طواف شروع کر دے، مدینے جا کے آمینہ دے لال دا دیدار۔ اللہ اپنی رحمت نال سانو صاحب نو ایسے سونے خواب نصیب فرمائے، ساڑھے خواب دی تے اللہ معاف فرمائے۔ عجیب و غریب قسم دے خواب آئے نا، ایویں بندہ ہر ایک نو بیان نہ کرے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خواب بھی ایویں بیان نہ کر چھڑیا کرے، جڑا بندہ معبر ہے، خواب دی تعبیر دا علم جاندے انہوں خواب سناؤ، اور بالخصوص اچھا خواب جدے اندر کوئی بشارت، جدے اندر کوئی خوشی دی بات، ایویں نہ ہر ایک نو بیان کرو۔ خواب دی تعبیر خاصہ علم نبوت، علم نبوت دا خاصہ خواباں دی تعبیر، تعبیر الرؤیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز پڑھانی، عموماً
تے سلام پھیر کے پوچھنا یار کسی نو کوئی چنگا جہا خواب نہیں آیا؟ کوئی خواب تے اپنا سناؤ۔ انہاں خواب سنان والیاں تو صدقے جاواں تے انہاں دے خواب دی تعبیر کرنی آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو خواب دے اندر جو بھی کیفیت انسان ویکھے در اصل روح اس کیفیت چو گزر دی ہوئی پھر اپنے جسم دے اندر لوٹ آن دی۔ لیکن جدوں دائمی طور تے روح اور جسم دا رابطہ منقطع ہو جائے گا پھر روح دا ایک الگ مقام ہے اور جسم دا الگ مقام، پھر جسم دی کوئی حیثیت نہیں روح تو بغیر۔ اے دیکھو نا جسم دیاں کتنیاں ضروریات نے۔ جسم نو لباس چاہیے، کیوں جی چاہیے کہ نہیں؟ توجہ ہے ماشاءاللہ۔ جسم نو کھانا چاہیے، جسم نو پانی چاہیے، جسم نو گھر چاہیے، وہ دے اندر ایک کمرہ چاہیے، وہ دے اندر ایک بستر دی ضرورت ہے۔ اگر گرمی ہے تو اینو ہیٹر چاہیے، اور اگر ہے چلو کو دو چار بندے تے نال ہیں ماشاءاللہ، انج نہ کرو بیدار ہو کے بیٹھو، کیوں جی؟ انشاءاللہ نہ سونا ہے تے نہ سون انشاءاللہ۔ تو اگر گرمی ہے تو گرمی تو بچاؤ دے اسباب، اگر سردی ہے تو سردی تو بچاؤ دے اسباب، اور اسی طرح دے بستر اور لباس یہ ضروریات نے جسم دیاں، لیکن ہیں ادوں تک سونیو جدوں تک اے دے اندر روح موجود ہے۔ روح نکلن دی دیر ہے وہی جسم ہے، نہ اینو کھانا چاہیے، نہ اینو پانی چاہیے، نہ اینو بستر دی ضرورت ہے، نہ اے سی تے ہیٹر دی ضرورت ہے، نہ کار اور کسی سواری دی ضرورت ہے، نہ کھان پین دی ضرورت ہے۔ اے ضرورتاں نے جسم دیاں، لیکن ہیں ادوں تک جدوں تک اے دے اندر بولو ادا ایک نام ہے کدا جسم دا، اے نعیم الرحمان ہے، اے سعید انصاری، اے مولانا حنیف ربانی، قاری عبد الرشید، جسم دا ایک نام ہے، ادا ایک عہدہ ہے، منصب ہے، کیوں جی اے امام ہے، خطیب ہے، اے ڈاکٹر ہے، اے جناب کسی جماعت دا قائد ہے، اور کسی علاقے دا انسپیکٹر ہے اور کنٹرولر ہے، کسی کمپنی دا آنر تے باس ہے۔ اے دے رشتے بھی نے، اے باپ ہے، بیٹا ہے، ماں ہے، بہن ہے، اس جسم دے رشتے، اے دے منصب، اے دے عہدے، اے دا نام، سارا کوئی جسم دا، لیکن ہے ادوں تک جدوں تک جسم دے اندر روح، جان نہ کہو روح، میری جان نہ کہو روح، جب تک روح موجود ہے، روح نکلن دی دیر ہے۔ میرے جنازے تے آ کے میرے نمازیاں تے مقتدیاں نے نہیں کہنا قاری صاحب کتھے، کیوں جی؟ آ کے پتراں تیاں نہیں کہنا ابا جی کتھے، کیوں جی؟ یاراں دوستاں نے نہیں کہنا ساڈا ویر یار سجن کتھے وے، ہر ایک نے ہی کہنا ہے میت کتھے ہے۔ ادا نام ادو تک کہ جب تک روح ہے، ادا منصب تے عہدہ اور ادے رشتے ادو تک نے جدوں تک روح موجود ہے۔ روح نکلن دی دیر ہے، اس جسم دیاں تمام تر نسبتاں ساقط۔ اگے چلیے، اے گھر والے کنا پیار کر دے، توجہ ہے ماشاءاللہ، انی محبت۔ بچے کیوں جی فون کرن گے پاپا جی جلدی آ جاؤ، جے چھوٹے بچے نے نا انہاں دی ڈیمانڈاں بھی بڑیاں خوبصورت، ساڈے لیے اے لے کے آئے ہو۔ گھر والےاں نو کنا انتظار ہے، کادا جسم دا، کنا پیار ہے۔ والدین انہاں نو نیند نہیں پیندی جب تک انہاں دا لخت جگر گھر واپس نہیں آ جاندا۔ سونیو توجہ کرے آجے، بیوی محبتاں نچھاور کر دیے پہ کنا پیار ہے، جے کوئی گھروں باہر ہے تے کنا انتظار ہے۔ ادھر ویکھو گھر والیاں دی اس جسم دے نال محبت اور پیار اونی دیر تک ہے جدوں تک اس جسم دے اندر روح موجود ہے۔ جس دن اس جسم چو روح نکل گئی نا، ایک گھر والے اے جڑے محبتاں نچھاور کر دینے پہ اللہ دی قسم روح تو بغیر انہاں نے اس جسم نو ایک دن بھی گھر وچ رکھنا گوارا میں کہنا جلدی دے نال انہوں قبر دے گڑے چے اتار کے آؤ، اے دی بھی عزت بچے تے ساڑی بھی، ورنہ جسم پھول جائے گا تے بدبو چھوڑ جائے گا، تافن پھیلے گا۔ روح تو بغیر انہاں گھر والیاں نے مینوں تے تانوں ایک دن نہیں جے کر رکھنا۔ سونیو ہن تے سمجھ لگ گئی نا، ساری حیثیت روح دی، روح تو بغیر جسم دی
کسی بندے نے کہا سی نا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا انہیں جذبات دی رو چ بہ کے کہہ دیتا لیکن یہ تے تاں ہی نا جے اس معیار دے غلام بنیے جے غلامی اس معیار دی ہوئے کسے جسم نو بقا نہیں کفن تو کفن جسم گل جاتے جسم سمندری روڈ نا فیصل آباد تھانہ ساڈے چوری اسلم کمبو صاحب انسپیکٹر سن کہندے نے کیس آ گیا ایک شخص فوت ہوئے انہاں دے ڈی این اے ٹیسٹ دی ضرورت پہ گئی کیونکہ جائیداد یا انہاں دے وارث ہون دے دعوے دار کئی سن تو ڈی این اے ٹیسٹ واسطے انہاں دے جسم دا ٹکڑا لینا قبر کشائی ہوئی قبر دے وچوں بدبو اور تعفن گندگی پھیلی اور 8 دن پہلوں دی لاش ہے تے کفن جسم دے نال چپکیا تے گلیا کفن بھی گلیا تے جسم بھی گلیا کہندے نے ڈاکٹراں دی ٹیم بھی سی پولیس بھی اور رشتہ دار کچھ لوگ بھی اور ڈاکٹر نے ہاتھ تے گلو چڑھا کے جدوں دی جسم نالوں تھوڑا جا گوشت اتاریا نا انج گلیا جویں پہلوں ہی اترن واسطے تیار ہے انہوں نے تھیلی چ پایا قبر بند کرن لگے نال دی قبر نو ٹھوکر لگی درمیان دی دیوار نو سوراخ ہو گیا اے فیصل آباد سمندری روڈ تے کہندے نے نال دی قبر دے وچوں ایسی خوشبو نکلی ہے کہ انج تسکین دل و دماغ نو پہنچ گئی سینیاں نو معطر کر گئی اور چمک تے روشنی تے کفن دی سفیدی اکھاں چندے آ گئیاں تے نظر او دے سامنے شرمیلی ہو گئی ایسی خوبصورتی اس میت دی او دے کفن دی ایسی چمک او دی قبر دی اور ایسی خوشبو باہر نکل کے ویکھیا تے اتے تختی لگی ہے ایک خاتون دا نام لکھیا کسی عورت دی قبر ہے تے 18 سال پرانی قبر ہے اے جڑا نال دا گلیا سڑیا پیا نا 8 دن پہلوں دا 8 دن پہلوں دا گل سڑ گیا تے 18 سال پرانی بی بی دی قبر ہے تے تر و تازہ کفن تے چمک تے خوشبو کیا لگے بھی میں چونکہ پولیس والا میں طے کر لیا بھی میں نا ٹو کڈنی ہے کہ اس بی بی دا عمل کی سی جدی وجہ تو آج دی قبر نو اللہ نے جنت دا باغیچہ بنا دیتا ہے ایدہ وجود اور کفن تر و تازہ کہنے لگے میں پتہ کر دیاں او دے گھر تک پہنچے یا پتہ لگا او دا خامد زندہ ہے میں انہوں صورتحال دسی میں کیا یار اپنی بیوی دا عمل دس کہنے لگا ان تک تے نہیں دسیا تے ان تو انہوں دس دینا میں شادی ہوئی نا میری تے سال گزریا کوئی بچہ بچی نہیں گھر چ گلاں باتاں شروع ہو گئیاں کوئی رونق کوئی اولاد نہیں تے چیک کرواؤ تے میری بیوی نا خاندان دیاں وڈیریاں نو کہن لگی چیک کرایا سی کہنے لگا میں اولاد دے قابل نہیں سا میرے اندر کمی تے بیماری میرے اندر کمی سی کمزوری میں اولاد دے قابل نہیں سا میری بیوی دیاں رپورٹاں کلیئر آئیاں تے میری بیویاں نو کہن لگی اساں چیک کرایا ہے میرا خامد کلیئر ہے میں بیمار میرے اندر کمی اے ایک عمل اس تو بعد مرد دم تک اس گل تے پردہ پا کے خامد دی عزت دا دفاع کر کے جیوندی رہی قبر جے گئی ہے تے اللہ نے قبر نو جنت دا باغیچہ بنا چھڑیا ہے ایک چھوٹا جا پیغام چل دیاں خواتین واسطے بھی دیتا ہے خامد دی عزت دی پائی وال تو بن جا یہ تے دنیا دی قبر جنت دا باغیچہ بن دیا نا پئی اللہ دے محبوب نے کیا سی اطاعت بعلہا خامد دی فرما بردار تو بن جا دخلت من ای ابواب الجنت شاعت اللہ جنت دے 8 دروازے کھول کے کہے گا خامد دی فرما بردار بیوی آجا 8 دروازیاں چو جدے تو مرضی لنگ کے جنت دی وارث بن جا میرے پیارے ہو گل سنے آجے محمد کے غلاموں کا انہیں کیا سی کفن میلا نہیں یہ پتہ نہیں تیجے دن بننا کی ہے کفن نال بھی تے جسم نال بھی سوائے چند جسماں دے اللہ تعالیٰ نے زمین نو کیا اے زمین تیرے اندر کوئی بھی جسم آئے نا تو انہوں کھا جانی انہوں گال دینی لیکن اے زمین ان اللہ قد حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء جدوں تیرے اندر کسی نبی دا جسم آئے جدوں تیرے اندر کسی نبی دا جسم آئے اے مٹی اے زمین میں تیرے اتے حرام کر دیتا ہے نبی دے جسم نو کھانا نہیں قیامت تک محفوظ رکھنا ہے تے ترو تازہ رکھنا ہے اے مقام انبیاء دے جسمہ دے اے عظمت نبیاں دے وجودہ دی
اتھے روح دا الگ مقام ہے، جسم دا الگ مقام، ایتھے روح تو بغیر جسم دی کوئی حیثیت نہیں۔ بات دور نہ نکل جائے، توجہ کرے آجے، ساری حیثیت ہے روح دی، ساری حیثیت ہے روح دی، تے جڑے جسم دی روح تو بغیر حیثیت ہی کوئی نہیں، اس جسم دی اتنی فکر ہے انہوں لباس اچھا مل جائے، انہوں سواری اچھی مل جائے، انہوں پروٹوکول مل جائے، انہوں رہائش اچھی مل جائے، غذا اچھی مل جائے، تے جڑی روح دی ساری حیثیت ہے وہ دیاں ضرورتاں دا فکر ہی کوئی نہیں۔ روح دی بھی کوئی ضرورت ہے؟ فکر کی کرنا ہے؟ روح دیاں ضرورتاں دا عام طور تے علم ہی نہیں کہ روح دی بھی کوئی ضرورت ہے۔ آؤ ذرا، جویں جسم دیاں ضرورتاں نے نا، ایویں روح دیاں بھی کچھ ضرورتاں نے، کچھ باتاں محبت دیاں اج دے پروگرام دی نسبت دے نال تواڈے سامنے رکھاں گا۔ اللہ کتاب و سنت دیاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جسم نو لباس چاہیے، جسم دے آن تو پہلو لباس دی فکر شروع ہو جاندی۔ کیوں جی؟ ساڈے پرانیاں بیبیاں نا نکے نکے کپڑے جمع کری جاندیاں، کیوں جی؟ پوترا آن والا ہے تے پوتری آن والی، او دے واسطے کوئی لباس دا فکر انتظام، جویں جسم دی ضرورت ہے لباس، اے نہیں روح دی ضرورت بھی لباس، روح دی ضرورت بھی۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا، قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا، ولباس التقوی ولباس التقوی ذالک خیر۔ تقریراں لمیاں سن لیاں تساں تے ہن سبحان اللہ پاویں نام ہی کیا جے پر توجہ نال سن دے رہے ہیں، کیوں جی توجہ ہے انشاءاللہ۔ ہن کسے بندے سبحان اللہ کہنا انشاءاللہ، توجہ رکھے آج دل لگاؤں محبت دینا۔ فرمایا اے بنی آدم میں آسمان تو لباس اتارے، لباس اے تیرا لٹھا تے کرنڈی، کیوں جی اے تیرا ریشم تے تیرے جناب کھدر تیریاں کاٹنا میں آسمان تو اتاریاں۔ اللہ جی کیویں؟ فرمایا آسمان تو میں بارش برسا کے زمین دی تہ وچ پہنچائی، پھر زمین دا سینہ پھاڑ کے وچوں کپاہ نکالی، وچوں ریشم دا بوٹا اگایا، ریشم وچوں جناب شہتوت دا بوٹا، شہتوت دے بوٹے دے اندر ایک کیڑا پیدا کیتے، شہتوت دے پتے ٹک ٹک کے کھاندا ہے، اپنے وجود دے وچوں ریشم دا تاگا نکالدا ہے، پھر جناب ایدا ایک پنا بنا کے ایدے اندر ہی اپنی جان قربان کر جاندا ہے، تیرے واسطے ریشم چھڈ جاندا ہے۔ میں اتارے ہے تیرا لباس ہر قسم دا، یواری سوآتکم وریشا، جڑا لباس تیرے شرمگاہ نو چھپاندا ہے، تیرے وجود نو چھپاندا ہے، تینوں چمک دمک زینت عطا کردا ہے، تینوں خوبصورتی عطا کردا ہے، پرسنالٹی تے وقار عطا کردا ہے۔ یہ لباس تیرے رب نے اتارے ہے۔ اور ایک دوجا لباس اللہ جی ہو کیڑا؟ فرمایا واللباس التقوی واللباس، سبحان اللہ، محبت نال سارے پڑھو ہاں سبحان اللہ۔ واللباس التقوی واللباس التقوی، وہ ہے تقوی دا لباس۔ اللہ جی تقوی دا لباس کادے واسطے؟ فرمایا روح واسطے۔ تقوی دا لباس جسم دے اتے نہیں، پتہ دینا لوگاں نے مخصوص قسم دے انداز لباس دے بنا کے کیا، یہ تقوی دی علامت ہے۔ اس رنگ دی پگڑی بننا یہ تقوی دی علامت، اس انداز دا جبہ پانا یہ تقوی دی علامت، اس کلر دا پٹکا گال وچ پانا تقوی دی علامت ہے۔ سونیو نانا تقوی دی علامت جسم دا لباس نہیں، جو بھی میسر آئے پہنیا جا سکتا ہے۔ اسلام دی کوئی وردی، اسلام دا کوئی یونیفارم نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے جو میسر آئے وہ پہنے ہیں، اور پہنن دی تلقین کی تھی۔ صرف مردانوں کہہ دیتا عورتاں دی مشابت والے کپڑے نہ پایا جے، بڑکیلے رنگ نہ پایا جے، شوخ رنگ نہ پایا جے۔ ریشم دا لباس مرداں واسطے حرام قرار دیتا، اور ایسا لباس مرداں تے عورتاں واسطے جڑا وجود دے سطر نو چھپائے، جسم دے اعضاء نو ظاہر کرے، جسم دے خد و خال نو ظاہر کرے، وہ مرداں واسطے بھی حرام، عورتاں واسطے بھی حرام۔ اس تو علاوہ جو میسر ہے وہ پہنیا جا سکتا ہے۔ سونیو ذرا توجہ رکھے آجے، پاک پیغمبر نے امامی بنیا پگڑی، محبوب کائنات نے کلنسوا ٹوپی بھی پائی۔ حضرت ام سلیم والی روایت، پاک پیغمبر
ننگے سر اپنا تیل لگا کے زلفاں دے اندر محبوب چیروا کے درمیان دے وچوں سدھی مانگ بنا کے لمیاں زلفاں با کے مسجد دے اندر آئے نماز پڑھی امت نو سہولت دے دیتی سونیاں لباس ہوئے سونا زینت اختیار کر کے مسجد دے اندر آیا کر سونی زینت اختیار کر کے اللہ دی عبادت کریا کر جے کچھ نہ ہوئے ننگے سیر بھی ہو جاندی اللہ قبول کرن والا ہے ہن گل سنیا جے لوکی اڑ جاندے نے لو جی ننگے سر نہیں مسجد تے ٹوپیاں رکھ دیو جدے کول کچھ نہیں او ٹوپی چوک کے سر تے رکھے تے پڑھ لے محبوب تے کولوں تے ایک نماز ثابت ہو سکتی ہے ننگے سر والی پر میرے بزرگاں نے کہنا ننگے منہ نبی پاک نے ایک بھی نماز ننگے منہ کدی نہیں پڑھی ہن کئی بندے سوچن لگ پے ننگے منہ ٹھک کے نماز پڑھنی ننگے سر دی بحث کوئی بحث نہیں حضرات لوکی ننگے سر تے اڑ جاندے نے میں کہنا ننگے منہ کوئی ایک نماز وکھاؤ نبی پاک دی ننگے منہ پڑھی ہے کوئی نماز بندے سوچن دے نے بھی یہ کی گل ہے منہ ٹک کے پڑھی ذرا اپنے منہ تے ہاتھ پھیرو سبحان اللہ لوکاں مسیح تے ٹوپیاں رکھیاں نے بزرگاں نے کہنا ٹوپیاں چھڈو ننگے سر تے ثابت ہوئے گی داڑیاں ٹنگ چھڈو داڑیاں ٹنگو نبی پاک نے ایک نماز بھی داڑی تو بغیر اللہ دی قسمیں نہیں جے پڑھی کسے مسلک دا فتوی لے آ دے کسے مسلک دا فتوی اے دے اتے ہر مسلک دا مولوی کہے گا محبوب نے ایک نماز بھی بغیر داڑھی تو نہیں پڑھی ہو سکتا ہے اس گل نوں جی کوئی توہین سمجھے کہ ایہو جی گل تے کرنا بھی نبی پاک دی توہین دے زمرے چ نہ آ جائے حضرات ایک نماز بھی ننگے منہ نہیں پڑھی میں قربان جاواں لباس جویں دا میسر آیا ہے پہنن دی اجازتاں دے دتیاں اسلام دا یونیفارم نہیں اسلام دی وردی نہیں لوکاں جسم دے لباس تقوی دی نشانی بنائی نہیں سونیو جڈی اللہ نے توفیق اور طاقت دیتی اوڈا سونا لباس پا کے اے بھی تے تحدیث نعمت ہے اے بھی تے اللہ دی نعمت دا اظہار ہے نعمت دا اختیار ہے میں قربان جاواں پاک پیغمبر علیہ السلام دی تعلیم ہن ذرا دل لگاؤ ولباس التقوی تقوی دا لباس جسم دا نہیں تقوی دا لباس روح دا ہے ولباس التقوی ذالک خیر اگلی گل سنو جی میں جسم دا لباس گندا ہو جاندہ ہے ایویں روح دے لباس تے بھی داغ جسم دے لباس تے بھی داغ لگ جاندہ ہے کیوں جی لگ دا ہے کہ نہیں لگ دا یہ دی مثال کی دیاں اے ساڑھے شادیاں چے سونے نمے کپڑے پا کے لوگی جاندے تے جدوں اعلان ہوندہ ہے نا کہ روٹی کھول گئی ساڑھے شیخ نجیب اللہ طارق صاحب علی گلواندے نے روٹی نہیں کھلی اس قوم دی تہذیب ویکھنی ہوئے نا تے شادی دی روٹی تے ویکھ لیا کرو کڈی مہذب قوم پھر کڈا سونا لباس بھی کیوں نہ ہوئے ایک ہاتھ دے اندر بڑا چمچ وہ پرات چو سالن پان والا بڑا چمچ دوجے ہاتھ چ وڈی پلیٹ تے انج لگدا ایک ہاتھ چ تلوار دوجے وچ ٹال تے جنگ نہ لباس دی فکر نہ اپنی شخصیت دی پرواہ پھر انہاں بھی ہن حساب لایا ہے پہلو جناب وہ رشین سیلڈ آ جاندے ہیں حضرت ربانی صاحب پھر ٹکا بوٹی پھر چول پھر نان جدو بندے رجن لگ دے تے پھر گوشت آ جاندے پھر ماشاءاللہ قوم ہی آندی ہے ہن ٹھڈ چ تے جگہ نہیں پلیٹاں چ تے جگہ ہے وے نا پر پلیٹاں ضائع کر کے جانے اینوں اے نہیں پتہ لقمہ تے لقمہ رہ گیا ایک ذرے دی وجہ تو بھی میں اڑ جاواں گا ایک ذرہ روزی رزق ایک ذرہ بھی ضائع کیتا مینوں پھڑ لیا جائے گا روک لیا جائے گا اوتھے پھر بدلہ لیندا روٹی ضائع کر کے نا یہ ظلم نہیں کرنا جنی کھانی ہونا کھانا اپنے برتن چ لو اور جے برتن کٹھا ہے تو نبی پاک علیہ السلام نے فرمایا جو تیرے سامنے میں وہ تیرا نصیب ہے وہ تیرا مقدر ہے تے جے پٹ پیا ہوئے نا پرلے پاسے تے بندے پرات کما کے اپنا نصیب بھی چمکا لیں دے یہ کوئی طریقہ نہیں ہے جی توجہ رکھے آج پاک پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے سونے ادھرا غور کرے آج جی میں عرض کر رہے ہیں لباس تے داغ لگ جاندہ ہے جسم دے لباس تے داغ لگ جاندہ ہے نا اور داغ مٹان واسطے کمپنیاں نے کمرشل چلائے ہماری کمپنی کا صرف واشنگ پاؤڈر
صابن استعمال کریں اجلی اور مہکی دھلائی اور داغ یوں مٹیں گے جیسے داغ کبھی لگا ہی نہیں تھے. اور بعد نے کیا داغ تو اچھے ہوتے ہیں, داغ تو کیوں جی داغ لگن گے تو انہاں دا صرف وکے گا, انہاں واسطے داغ اچھے نے. ساڈی کمپنی دا صرف استعمال کرو اجلی اور مہکی دھلائی داغ نو جڑا چو کٹ دے. ہن گل سنیا جی جویں جسم تے داغ لگ جاندا ہے ایویں روح تے بھی داغ لگ جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان المؤمن اذا اذنب ذنبا کانت نقطۃ سوداء فی قلبی. جدوں مومن بندہ گناہ کر بیندا ہے اللہ دی قدرت دے نال او دی روح دے اوتے, لفظ نے دل دے, شارحین نے کہا روح دے اوتے داغ لگ جاندا ہے, روح داغدار ہو جاندی ہے, اے دی روح سیاہ ہو جاندی گناہاں دی وجہ تو. اگر توبہ کرے اے دے گناہ مٹا دتے جاندے نے, داغ مٹا دتے جاندے نے. اگر گناہ در گناہ کردا چلا جائے اے دی سیاہی نو پھیلا دتا جاندا ہے حتیٰ کہ سارا دل سیاہ ہو جاندہ ہے. کلا بران علی قلوبہم ما کانوا یکسبون. انہاں دیاں بدعمالیاں دی وجہ تو سارا دل ہی سیاہ ہو جاندا ہے. جویں جسم دے داغ مٹائے جا سکدے نے حضرات میں روح دے بھی داغ مٹائے جا سکدے نے. جسم دے داغ مٹان والیاں نے کمرشل چلا دیتے ساڈا صرف تے واشنگ پاؤڈر استعمال کرو داغ انج مٹن گے جویں داغ کدی لگے ہی نہیں سن. تے جے داغ پے جن روح تے رب کائنات نے بھی کمرشل چلا دیتا ہے. یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. اے ایمان والےو جے روح تے داغ لگ جان سچی توبہ کرو, سچی توبہ کرو. توبہ کریاں داغ انج مٹن گے. عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم. توبہ دی وجہ تو اللہ بڑی جلدی تواڈے داغ مٹا دے گا. اللہ داغ کنج مٹن گے, اللہ داغاں دے مٹن دی کیفیت کی ہوئے گی. فرمایا محبوب دی زبانی التائب من الذنب کما لا ذنب لا. توبہ کرن والے دے داغ انج مٹا دینے جویں داغ کدی لگے ہی نہیں سن. ہن کہو ہاں سبحان اللہ. سونیا جے داغ لگ گئے روح دے اتے گناہاں دی وجہ تو ہن توبہ کر لو, ہن توبہ کر لو. کرڑو وجن تو پہلو پہلو جان لتاں دے وچوں نکلن تو پہلو پہلو ویلا ہی سونیا حضرت شیخ القرآن دا پیغام رحمت اللہ علیہ فرمانا اج ویلا ہی توبہ کرنے دا, اج ویلا ہی توبہ کرنے دا. چھڈ اوگن رب تھی ڈرنے دا پھر زور نہیں کیتیاں پرنے دا, پھر زور نہیں کیتیاں پرنے دا. اے جسا کیڑیاں کھانا تیرا ہے, جسا کیڑیاں کھانا تیرا ہے. میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرا ہے. پلا نا نمازاں پڑھ کے بھی خرمستیاں ود ود کر کے بھی کی کر سے سجنا مر کے بھی آپ ہی روڑیا اپنا بیڑا ہے. اوے کدی مان نہ کری جوانی دا, کدی مان نہ کری جوانی دا. اے بلبلائی سجنا پانی دا. اوے ٹوٹی ڈور گڈی آسمانی دا, ٹوٹی ڈور گڈی آسمانی دا. پھر ہندا حال مندیرا ہے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے. ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے. اللہ اگلیاں منزلہ آسان کر دی. پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے گناہ ہو گئے روح تے داغ لگ گئے توبہ کرو اللہ داغاں نو مٹا چھڑے گا. ہن ذرا توجہ کرے آجے جویں جسم دیاں ضرورتاں نے ایویں روح دیاں بھی ضرورتاں نے. جسم دی ضرورت غذا ایویں روح دی بھی ضرورت ہے. بولو
روح دی ضرورت ہے غذا، جسم دی غذا اتھوں آئی جتھوں جسم آیا ہے، جتھوں جسم بنے ہیں اتھوں ہی جسم دی غذا بنی، تے روح دی غذا اتھوں آئی ہے جتھوں روح آئی ہے۔ جسم کتھوں بنے ہیں؟ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ ثُلَالَةٍ مِّن طِينٍ، مٹی، تین مٹی، سبحان اللہ۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ ثُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ مٹی دے چند ذریاں تو پانی دا قطرہ، پانی دے قطرے چو گاڑا خون، گاڑے خون چو گوشت دا لوتھڑا، گوشت دے لوتھڑے چو ہڈیاں، پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھا، ثم انشأناہ خلقا آخر، پھر اے سونی شکل لے کہ تو دنیا چی آئے اور کتے میرا مالک انج اعلان کر رہے، قرآن نال پیار، قرآن دے نال محبت اور پوری توجہ۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ، من تراب مٹی، ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا، ماں دے پیٹوں، ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض حامدة وإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج۔ پھر پڑھو سبحان اللہ۔ میں قربان جاؤں مٹی دے وچوں اشرف المخلوقات درجہ بدرجہ تیری تخلیق دے مراحل نو بیان کیتا ہے۔ خالق کائنات کیسا کار ساز ہے، کیسا کاریگر ہے۔ مٹی دے وچوں حضرت انسان تیرا جسم بنے ہیں، اور مٹی کولوں پانی بنیو۔ سعید صاحب، مٹی کولوں اللہ بزرگاں دے درجات بلند فرمائے۔ کو 40 سال پرانی تو انہوں گل سنا، اور مٹی کولوں پانی بنے ہو، پھر جوک تے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری شکل کڑی جلوٹی، پھر بچہ بن کے جاگتے آئوں تے تو بنی پھرے لنگوٹی، اور شیر جوانا مڑ بڑھڑا ہویوں نہ ٹر سکیں بن سوٹی، اور جو سکھیا سب پل گیا تینو تیری گردن سک گئی موٹی، اور دنیا تے ضائع کر لیو عارف رب عقبہ کرے نہ کھوٹی۔ اللہ ساڑی سارے دی آخرت سنوار دے۔ جسم بنے ہے مٹی دے وچوں تے جسم دی غذا وی مٹی دے وچوں، فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ، انا جدو کھان لگنا ہے روٹی فرمایا ذرا بریک لا کے تیان تے ماریا کر، جڑی کھان لگے ہیں جڑی تیرے سامنے آئی تیرے تک پہنچی کیویں، انا سببنا الماء سبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم۔
اللہ زندہ تسی اللہ انہاں دی قبر نو نور نال منور فرمائے اللہ انہاں دے درجات بلند فرما حضرت انسان ویکھ تیرے واسطے کیویں انتظام کیتے جا رہے ہیں جسم دی غذا جسم دی خوراک اوتھوں جتوں جسم آئے طرح طرح دیاں روزیاں تے انگوریاں زمین دے وچوں مالک کائنات نے پیدا کر دتیاں اے تاریاں دے بل دے نے چراغ تیرے واسطے تے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے تے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے اے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے تے مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے جدوں ایسا مرشد لب جائے ایسا راہبر نصیب ہو جائے ایسا ہادی لب جائے اللہ دا شکر بھی ادا کرنا ہے تے کسے اور وال ویکھنا نہیں کسے اور دے مگر نہیں پجنا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ ایسے گل دی تے دعوت دین دے گئے لوکی آندے نے میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا فرمانا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی لوڑ نہیں سرین دیتی اورا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی اللہ نے وہ انعام کر دیتا ہے بے شمار انعامات میں قربان جاواں حضرت انسان ویکھو بات دور نہ نکل جائے فرمایا جسم مٹی دے وچوں جسم دی غذا وی تے روح کتھوں آئی اے میرے محبوب تانوں آ کے پوچھ دینے وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ تانوں پوچھ دینے روح کی چیز ہے روح کی شے قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي سبحان اللہ روحاں نو ذرا تگڑیاں کر کے رکھو تے قابو کر کے رکھو روح سیر واسطے نہیں جانی چاہیے جاگ دے پہ ماشاءاللہ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا انہوں کہہ دیو روح تواڈے رب دا امر روح میرے رب دا امر اللہ دا امر آیا آسمان تو روح آئیے آسمان تو اللہ دی طرفوں تے روح دی غذا آئی تے ہوگی روح دی غذا بھی آسمان تو اللہ واللہ لوگ کی کہنے نے موسیقی روح کی غذا ہے کیوں جی موسیقی روح کی غذا ہے میں کہنا جی ہاں موسیقی روح کی غذا ہے سنو موسیقی روح کی غذا ہے لیکن سنو موسیقی کسی پاک روح کی غذا نہیں موسیقی کسی تندرست روح کی غذا نہیں موسیقی کسی توانا روح کی غذا نہیں موسیقی کسی اجلی اور مہکی روح کی غذا نہیں موسیقی گندی روح کی غذا ہے موسیقی بیمار روح کی غذا ہے موسیقی داغدار روح کی غذا ہے موسیقی ناپاک روح کی غذا ہے پاک اور شفاف روح کی غذا رب کا قرآن ہے رب کائنات نے دس دیتا ہے روح دی غذا اتوں جتوں روح آئی اتوں روح دی غذا تے کی ہے روح دی غذا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا ایسا قرآن اتارے ہے
وہ پتر تساں ہولی کہنا تہاڈی مہربانی پیار نال اساں قرآن اتارے شفا بنا کے قرآن شفا قرآن رحمت قرآن دلان دی جلا قرآن روحاں دی انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا روحاں نو غذا ملن لگی تیار ہو ماشاءاللہ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ قرآن دلان دی جلا وجلت قلوبهم قرآن پڑھیا جائے دلانو تازگی مل دی قرآن دلان دی جلا قرآن روحاں دی غذا قرآن بیماراں لئی شفا قرآن مریضاں لئی دوا قرآن مشعل راہ قرآن دستور حیات قرآن منشور زندگی قرآن کائنات دا کامل و اکمل قانون زمین دے جس خطے تے قرآن نافذ کر دیتا جائے آسمان تو بھی برکتاں دا نزول ہون لگ پیندا ہے اور زمین بھی اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کٹ دین دیئے قرآن والا جیڑا بھی بن جائے او اللہ والا او برکتاں والا او رحمتاں والا تائیں بزرگاں نے دعا کرنی حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دعا کرنی دعا فرمانا میں پڑھدا رواں قرآن اللہ آمین تے کہہ لو اللہ قرآن دیاں اللہ زندہ جزاک اللہ اللہ زندہ اللہ قرآن پاک دیاں سچیاں یاریاں نصیب فرما دعا کرنی دعا میں پڑھدا رواں قرآن اللہ تیرے ذکر رتب اللسان اللہ میری پڑھ دیاں ہی نکلے کم بن جائے گا انشاءاللہ کہہ لو ساڑی پڑھ دیاں ہی نکلے جان اللہ ملے پاک نبی دا بیڑائے میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرائے تے جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ اللہ مرد دم زبان تے کلمہ جاری کر دے ساری زندگی دے عملان دا دار و مدار خاتمے تے میں جدا خاتمہ چنگا او دی آخرت چنگی انما الاعمال بالخواتیم جدا خاتمہ برا او دی آخرت بری میری پردے آئیں نکلے جان اللہ ملے پاک نبی دا بیڑائے تے جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ سنگ پاک محمد میرا اللہ محبوب دا ساتھ نصیب کر دے اور دعا کرنی دعا میری جنت خوشیاں لہران دی ملے خاک نبی دیاں پیران دی پاواں رحمت خیراں شہران دی میری عید نبی دا چہرائے تے جے نبی دا ساتھ نصیب ہوئے پیر چوم دا کول غریب ہوئے جے نبی دا ساتھ تہاڈا ساتھ ہے وے کہ نہیں نالیو جے نبی دا ساتھ نصیب ہوئے پیر چوم دا کول غریب ہوئے پھر کنی بھی حشر محیب ہوئے پھر کنی بھی حشر محیب ہوئے خوشیوں چمکے میرا چہرائے اللہ روز معاشر کملی والدہ ساتھ نصیب فرما جو جسم دی ضرورت ہے اسی طرح روح دی بھی ضرورت ہے جے جسم صاف ہے نا صاف جسم بندہ کام کار تو آیا ہے تے غسل کرن لگ گئے ہن غسل کر کے آندا ہے کپڑے دے آ جے کیوں بھی جڑے اگے لائے او کیوں نہیں پاندا او میلے نے او گندے نے کیوں جدوں تک جسم میلا کچیلا سی لباس بھی میلا ہن نہا تو کے جسم ہو گیا صاف شفاف
ہن لباس آئے گا تے او بھی صاف جسم واسطے صاف لباس، گندے جسم واسطے گندا لباس۔ اسی طرح میرے حبیب علیہ السلام نے فرمایا پاک صاف روح واسطے صاف لباس تے گندی روح واسطے گندا لباس۔ حدیث پاک دے اندر ہے جدو کسی گناہگار بندے دی روح نو قبض کیتا جاندا ہے نا تے اللہ او دی روح نو لپیٹن واسطے فرشتیاں دے ہاتھ جہنم دے گندے ٹاٹاں دے وچوں جہنم دے گندے ٹاٹاں دے وچوں ایک گندا بدبودار ٹاٹ دا ٹکڑا اللہ کلاندے نے گندی روح نو اس گندے ٹکڑے چ لپیٹ کے لے آؤ۔ فرمایا جدو کسی مومن بندے دی روح نو قبض کیتا جاندا ہے اللہ جنت دیاں سونیاں ریشمی رومالاں دے وچوں جنت دیاں خوشبوواں لگا کے ایک ریشمی رومال کلاندا ہے مومن بندے دی پاک روح نو جنت دے پاک کپڑے چ لپیٹ کے لے۔ ہن اگلی گل سنیو، روح اور جسم دی یکسانیت نہیں تضاد ہے، انہاں دی مخالفت کا دی بڑی توجہ دینا۔ جسم کمزور بھی ہوئے نا تے کم چل جائے گا، جسم بیمار بھی ہوئے تے کم، جسم داغدار ہوئے جسم سیاہ رنگ دا ہوئے کم چل جائے گا، روح کمزور ہوئی تے کم، روح داغدار ہوئی تے کم۔ ایک بڑا کورا چٹا موٹا تازہ جسم لالیاں پخدیاں نے پئیاں عبدالعزا نام ہے، نام تو دنیا جان دی نہیں، شولیاں جیسی رنگت دی وجہ تو لوکی ابو لہب کہیں دے، شولے جیسی رنگت والا۔ اللہ نے بھی کیا تبت یدا ابی، اللہ کہندے نے اسی شولے والا کیا تے ہے پر دے رنگ دی وجہ تو نہیں کیا سیسلا نارن ذاتا، اسی شولیاں والی اگ دے وچ سٹا تاں ابو لہب کے ایڈا سونا لالیاں اے رخسار چمک دے گورا چٹا لال سوا موٹا تازہ سردار قریشی ہاشمی مکی میرے پیغمبر دا خاندان چاچا ہے۔ سونےو ایڈے سونے تگڑے جسم دے اندر جڑی روح ہے نا بڑی گندی بڑی کمزور بڑی داغدار، اللہ نے قرآن وچ پھٹکاراں پا دتیاں ابو لہب بے ایمانہ اج بھی برباد تے ہلاک، تیرے ہاتھ برباد، تو بھی جہنم وچ تیری بیوی بھی وامرأتہ بیوی بھی تیری نال۔ تے ادھر سنیا جی جسم تگڑا روح کمزور کام نہیں چلیا، پھٹکاراں پہ گئیاں۔ اسے مکے دے اندر ایک جسم ہے کالے جے رنگ دا بڑا کمزور ہے، گلے چ غلامی دا توق ہے، جسم وچ داغ لگے، جدوں امیہ کولیاں تے لٹاندا ہے جناب بلال دے جسم دے اندر کولے کھب جاندے، بلال دی چربی پگل پگل کے امیہ دی اگ ٹھنڈی کر دیندی ہے، جناب بلال دا جسم داغدار ہے، کتے کوڑیاں دے نشان، کتے پتھراں دیاں چریٹاں، کتے وجود تھا تھا تو زخمی اور چھلنی ہویا ہے۔ جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جسم بڑا لاغر ہو گیا، جسم بڑا کمزور ہے، جسم سیاہ رنگ دا ہے، جسم داغدار ہے، پر جسم دے اندر روح ایڈی تگڑی ہے، روح ایڈی پاک ہے، روح ایڈی تندرست و توانا، چلدا زمین تے آ پیراں دا کھڑاک رب دیاں جنتاں وچ گونج رہا ہے۔ امیہ نے زور لان والی انتہا کر دیتی، امیہ نے ظلم دے پہاڑ توڑ دیتے۔ اے اخوانا چاہتا ہے بلال من جائے کہ سب اے ساری کچھ کر سکتے ہیں، بلال کہہ دے سب، بلال لالے ظلم برداشت کر دے، لالے کہیں دے امیہ چپ کر، سب نہیں آہد قل هو اللہ، جناب بلال کہیں دے ہونگے نا جنہ مرضی ظلم کمال ہے، جنہ مرضی ظلم کمال ہے، پاویں بلدی اگ تے لٹا لے، میں کلمہ نہیں چھڑنا۔ تو تساں بولنا نہیں، ایتے نہ کرو دا گونج پا دیو سبحان اللہ۔ جنہ مرضی ظلم کمال ہے، پاویں بلدی اگ تے لٹا لے، میں کلمہ نہیں چھڑنا۔ میرے نال بول کے کہہ دو جڑا اس گل دا اقرار کردا ہے اساں کلمہ نہیں چھڑنا۔ جناب بلال امیہ نو کہندے ہونگے
میرے آقا نو تو جاندا نہیں، میرے آقا نو تو جاندا نہیں، کوئی ثانی اس دی شان دا نہیں، کوئی ثانی اس دی شان دا نہیں۔ سونا آمنہ دا او لالے، سونا آمنہ دا او لالے، اور جنہیں میرے جائے سینے نال لالے، میں کلمہ نہیں چھڑنا، نہیں چھڑنا، میں کلمہ نہیں چھڑنا۔ میں قربان جاواں، حضرات مل پہ گیا، جناب جبریل تعارف کروا رہے نے، جامع ترمذی دی روایت، معراج دی رات جنت دے اندر اللہ دے حبیب اے جنت دے اے بالا خانے، دودھ دیاں نہراں، شراب دیاں نہراں، اللہ دے حبیب شہد دیاں نہراں، اے باغات نے، اے حور و غلمان نے، جنت دے منظر دکھائے جا رہے ہیں۔ اللہ دے حبیب تانوں ایک اور گل نہ دساں، سونےو تسی پہلے مہمان ہو جنوں جنت دی سیر کروائی جا رہی ہے، تواڈے تو پہلو جنت وچ آیا ہی کوئی نہیں، سیر کرن کوئی نہیں آیا بطور مہمان۔ پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں میں چل رہا سن تے میرے اگے اگے کسی دے چلن دی آواز آئی، میں کہا جبریل تو تے کہنا میرے تو پہلو آیا کوئی نہیں، تے اے کون ہے جڑا جنت دیاں بالا خانیاں دی سیر کردا ہے، میرے تو بھی پہلو چل دے۔ اللہ دے حبیب جنت چ آیا تے کوئی نہیں، پر اے جڑا قدماں دا کھڑا کے نا تہاڈا حبشے والا کالا غلام بلال چلدا زمین تے آ، اللہ نو ایڈا پسند آ گیا، او دے قدماں دی آہٹ رب دی جنت وچ گونجدی ہے۔ او مقام عطا کیتا گیا، مکہ فتح ہویا ہے، آج 9 سال تو بعد رب دے حبیب بیت اللہ دی چھاں وچ بیٹھے، اللہ نے مبارک دیتی، انا فتحنا لکا فتحا مبینا، اے میرے محبوب سب تو بڑی فتح مکے دی فتح، اللہ دے محبوب دے کول اج طاقت کملی والے کول، مکے دا قبضہ میرے محبوب کول، اج فوجاں آمنہ دے لال دیاں، ڈاکٹر صاحب ادھر ویکھیا جے توجہ، اج بیت اللہ دیاں چابیاں رب دے حبیب دے ہاتھ دے اندر، سارے دشمن مشرکین مکہ سرداران قریش قیدی سارے بجے نے پے، طاقت رب دے حبیب کو لے، جدو انی قوت طاقت غلبہ فتح اللہ نے عطا کی تھی نا، میری سرکار فرماندے نے اینا بلال، سونے بلال کتھے ہاں؟ جی یا رسول اللہ، فرمایا اذن یا بلال، بلال سونے اذان دے، جی اللہ دی حبیب اذان دینا، فرمایا اتھے کلو کے نہیں، کعبے دی چھت تے چڑھ جا، جناب بلال چڑھ دینے بے پتا جے نا، آج بلال دی اذان نہیں، مکے دی فتح دا اعلان ہے، آج بلال دی اذان دسے گی عرش والا رب سچا، رب دا رسول سچا، اللہ دے وعدے سچے، اللہ دی کتاب سچی، اللہ دا دین سچا، اینا اٹھایا ہے، اینا چکے ہے، میں قربان جاواں، مل پیا، ادھر سنے توجہ، وہ جیڑے آ بیٹھے، وہ جیڑے آ بیٹھے نی اولا بیٹھے، سارے جگ نو پلا بیٹھے، اور چھری پھیر محبتاں ساریاں تے، سونے نبی تو ہو فدا بیٹھے، اور چھڑ کے حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے، اونا ہور کی لینے خدا کولو، جڑے لب حبیب خدا بیٹھے۔ آمینہ دا لال مل گیا، اور کی چاہید ہے، اے مل پیا جے روح دا، اے مل پیا روح دا، جسم کمزور ہے، ایک پروانہ چڑھے ہے درخت دے اتے، اے دا نام ہے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی، جناب عبداللہ بن مسعود چڑھے نے، تے ہوا نال پنڈلی ننگی ہو گئی، کپڑا پنی تو پرا ہو گیا، صحابہ وے کے ہس دن پہ سکیاں پنیاں، سکیاں پنڈلیاں،
عبداللہ ابن مسعود دیاں کمزور کمزور پنڈلیاں ہاسدے نے پہ مسکراندے نے پہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرما دے نے جڑیاں باریک پنڈلیاں ویکھ کے ہسدے ہو نا پہ تو آنو نہیں پتا اللہ دے میزان دے اندر انہاں پنیاں دا وزن احد پہاڑ تو بھی زیادہ ہے اے وزن ہے اللہ پاک اپنی رحمت دے نال سانو روح دیاں بنیادی ضرورتاں پوریاں کرن دی توفیق عطا فرمائے جے ایک جملے دے اندر گفتگو دا نچوڑ پیش کرانا تو جملہ پتہ کی بندا ہے جسم دی غذا جنی ودائی جاؤ گے حیوانیت ود دی جائے گی توجہ رہے گی ایک خلاصہ نچوڑے جملہ یاد رکھنا ہے جسم دی غذا جنی ودائی جاؤ گے اونی حیوانیت ودے گی روح دی غذا جنی ودائی جاؤ گے اونی روحانیت ودے گی روح دی بنیادی غذا اللہ دا قرآن ہے اللہ دا ذکر ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سانو روح دیاں ضرورتاں بنیادی ضرورتاں باہم پوریاں کرن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر ہاں انشاءاللہ دعا بھی کرنی رانا طاہر صاحب آئے نے ماشاءاللہ 30 چکوں بڑی محبت دینا امی پر بنگلے تو انہوں دا حکم ہے ہاں سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ کلے پائی طاہر نے سننا ہی یا سارے ہیں سننا سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جے میں اپنی مرضی مطابق او بنیا سو ہپن نفاست دے پھلا دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ اللہ ہن تسی آئے لیٹ ہو تے میں کی کراں اللہ فوجی امین صاحب نو زندگی صحت والی اللہ زیت والی زندگی عطا فرما ایمان سلامتی والی لمبی زندگی عطا فرما سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جے میں اپنی مرضی مطابق او بنیا سو ہپن نفاست دے پھلا دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم کہے عروا سقفی کفاران جا کے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملتی جے میں محمد دے یاران ڈٹھا تے کی ڈٹھا وضو قطرے گر دے او پج پج کے پکڑن وضو قطرے گر دے او پج پج کے پکڑن خوشی نال مل دے رخساراں ڈٹھا خوشی نال مل دے رخساراں ڈٹھا او چھوٹے بڑے نال ہس ہس کے بولے او چھوٹے بڑے نال ہس ہس کے بولے او سجن تے دشمن نال ہس ہس کے بولے او اپنے پرائے نال ہس ہس کے بولے میں ایسا کدی بھی پیارا نہیں ڈٹھا اعلان سن لو یہ اعلان انشاءاللہ چھوٹی چھتی دے اندر کل انشاءاللہ برود اتوار
عشاء دی نماز تو بعد مولانا قاری انعام اللہ فاروقی صاحب، آف میاں چنو، قاری شہباز ربانی صاحب انہوں نے خطابات ہون گے. میرے محترم بھائی محترم عبداللہ یاسین صاحب اسلامک سینٹر والے، دعا کرو بھائی عبداللہ صاحب نو اللہ صحت سلامتی والی لمبی زندگی عطا فرمائے، اللہ کریم شفائے کامل عاجل عطا فرمائے. یا ربی لک الحمد. ہن لگ گیا نک ختم نبوت دا اے ہن ہر واری لازم ہو گیا نا. آئے آندے نے بچہ سیریس حالت وچ وینٹیلیٹر تے وے، انہاں واسطے بھی دعا آندیاں وی بھائی دا بچہ محمد سعد انہاں وی دعا دی درخواست کیتی ہے. ہن باقی محبت دے پیغام پھر صحیح دعا فرما لو. جتنے بیمار نے پنڈ دے امیر صاحب وہ ہاسپٹل دے داخل ہے، حاجی عبدالستار صاحب وہ بھی اسپتال داخل نے، جماعت دے امیر پنڈ دے. دیگر احباب جماعت قاری عبدالغفار صاحب بڑی محبت کر دین ماشاءاللہ. حضرت قاری عبدالرشید صاحب ہاں ہن اذان، پھر اذان تو بعد نماز. دعا کر لی کہ بعد چکر دعا کر لو. جتنیاں دعاواں دیاں درخواستاں نے اے سارے دوست احباب درد دل دے نال دعا فرماؤ. اور محترم اللہ دتا صاحب، اس طرح جی عبدالرزاق صاحب، انتظامیہ مسجد ڈاکٹر عبدالرحمان صاحب، میرے محسن امین فوجی صاحب، دیگر احباب سارے واسطے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک. اللهم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. اللهم بارک فی ایماننا واعمالنا. اللهم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخرة. ربنا آتنا فی الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. قنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. اللهم اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشفنا واشف مرضانا ومرضى المسلمين. یا اللہ کریم سڑ جتنے پیارے بیمار، یا اللہ سارے پیارے بیماراں نو شفاء کامل عاجل عطا فرما. یا اللہ جن پیارے دنیا تو جا چکے انہوں نے قبراں نو جنت تے باغ بنا. یا اللہ انہاں اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھنا. اللہ انہاں فقیراں دیاں چولیاں چ خیر پا دے. یا اللہ انہاں ہتھاں نو خالی نہ موڑنا. یا اللہ سب دیاں نیک دلی مراداں پوریاں فرما. اللہ جو پیغام کتاب و سنت تا احباب تک پہنچایا گیا ہے، یا اللہ سن سنا کے سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرما. جن احباب نے خرچ کیتا ہے، محنت کیتی، تعاون کیتا، اور جتنے بزرگ دوست آئے بیٹھے انہوں نے وقت نکالے ہے، رونق بنائی، پروگرام دی زینت بنے. یا اللہ اپنی رحمت دے نال سارے دے گناہاں تے معافی دے کلم پھیر دے. اللہ ساڑے سارے تے راضی ہو جا. یا اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ اس مسجد نو بنان والے اور پھر انو چلان والے اور رہندی دنیا تک اس مسجد نال جڑے رہن والے لوگ، یا اللہ روز قیامت اس مسجد نو انہاں سارے واسطے سفارشی بنا. یا اللہ جتنے آئے بیٹھے نے سب دیاں نیک دلی مراداں پوریاں فرما. ربنا تقبل منا. علاقہ بھر دے علماء کرام اگر سارے دے نام لے جان تو بڑا وقت لگتا ہے. اللہ جتنے جنہ دے نام لے گئے، جنہ دے نام نہیں لے گئے، یا اللہ سب دا ہونا قبول فرما. یا اللہ سارے تے راضی ہو جا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله على النبي وعلى آله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.